لو ہاں میریو سنگیو تے بیلیو، ماموں پاکستانی تہاڈی خدمت وچ اک وار فیر لے کے آ گیا اے بڑی انمول چیز، اک ودھیا VIP جیہی چیز بابا جی۔ تے تہانوں انتظار نہ زیادہ کراندے، اسی تہانوں دکھانے آں بلا تاخیر کہ اسی جو ہے نا اک وار فیر اپنے گھر وچ لے آئے آں فشاں۔ چیک کراؤ جی ذرا، چیک کراؤ کول کر کے۔ ایہہ تکو فشاں ہی فشاں، ایہہ تکو جی، ایہہ ساریاں وڈیاں نکیاں، ایہہ تکو، ہائے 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 ہائے۔ فشاں دے باقی تہانوں اک نیو انٹری دکھانے آں۔ ماشاءاللہ، ایہہ چیک کرو، ایہہ تسی ایہہ نہیں سمجھنا چھوٹیاں فشاں نیں، ایہہ وڈیاں فشاں نیں۔ ویسے ایہناں دی نسل جیہڑی اے نا، اوہ چھوٹی جیہی اے۔ تے ایہہ کہندے نیں کہ بس عنقریب بچے دینے والیاں نیں تے کوئی 8-10 بچے آن گے ایہناں دے، تے فیر تہانوں ایہناں دے بیبی we دکھاں گے کیسے نیں تے کیہو جیہے نیں، کیہڑے کلر آندے نیں۔ تے باقی تہانوں، سانوں ایہہ دسو کہ ویڈیو سانوں کیسی لگی اے فشاں ساڈیاں دی، تے مزہ آیا، چس آئی اے، کوئی نہیں آئی۔ ایہناں دا ناں سانوں نہیں پتہ، ایہناں دا ناں کی اے؟ ہیں؟ مولی فش ناں اے جی ایہناں دا، ویس صاحب کہہ رہے نیں کہ مولی فش اے۔ تے باقی جیہڑا تسی نیٹ تے سرچ کر سکدے او کہ مولی فش اتنی ہوندی اے یا اس توں وڈی وی ہوندی اے، پر میرے حساب نال اتنی ہوندی اے۔ تے انشاءاللہ عنقریب نال ڈلیوری ہوئے گی تے تہانوں اوہ وی دکھاں گے۔ لو you ہو گیا۔ تے ایہہ ساڈیاں دوئیاں گولڈ فش جیہڑیاں نیں، ایہہ وی دسو کیسیاں لگیاں ساڈیاں انٹریاں تہانوں، چس آئی اے کوئی نہیں آئی ماموں پاکستانی دی نویں انٹری۔ تے باقی جیہڑا جے سبحان صاحب نے تہانوں سارا وزٹ کروا چھڑیا، ویڈیو پسند آئے تے ایہنوں شیئر کرو تے کمنٹس کر کے دسو کہ ایہہ مچھیاں بچے دین گیاں عنقریب یا اس دکاندار نے ساڈے نال جھوٹ ماریا اے۔ لو you ہو گیا۔